بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم میں کو پاک محمد عربی دے فرمان سنے دے موت آوے جندی ذات قدیر ہے ہر شے تے ان دی شان سنے دے موت آوے تے میری یار دعا قبول تھی وے اذان سنے دے موت آوے ساہ نکلے قاصر سجدے وچ یا قرآن سنے دے موت آوے۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستوں، بزرگوں اور بھائیوں، جی انشاءاللہ اج دے اس عظیم الشان فقید المثال بہترین پروگرام دے اندر شرکت کرنا میرے واسطے انتہائی سعادت دی بات ہے۔ اللہ رب العالمین تو دعا ہے کہ اللہ تعالیٰ ان پروگرام کو تمام منتظمین، معاونین، سامعین، مقررین، تمام احباب واسطے ذریعہ آخرت اور ذریعہ نجات بنائے۔ معزز علماء کرام دی موجودگی اندر مجھ ناچیز طالب علم دا تساں احباب دے سامنے کچھ گزارشات پیش کرنا سعادت دی بات بھی ہے اور ایک امتحان بھی۔ اللہ رب العالمین تو دعا ہے کہ جو کچھ میں قرآن و سنت وچوں تساں احباب دے سامنے اللہ پاک دی خاص توفیق اور اللہ پاک دے فضل و کرم نال پیش کراں، اللہ میرے سمیت تساں سب احباب کو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ فضیلت و شیخ محترم جناب شیخ نصر اللہ حسن صاحب حافظ اللہ تعالی تساں احباب دے سامنے قرآن کریم دے حقوق دے حوالے نال 5 باتاں پیش کیتیں۔ آخر تے انہاں یہ بات ذکر کیتی ہے کہ ایک قرآن عمل والی کتاب ہے اور شیخ محترم حکیم
عبداللطیف ثاقب صاحب حافظہ اللہ تعالی انہاں بھی تساں احباب دے سامنے یہ بات پیش کیتی ہے کہ اے قرآن کریم تعویذ بناون والی کتاب نہیں بلکہ عملی کتاب ہے، اور ایک مومن مسلمان دی ایمان دا تقاضا بھی یہ ہوئے کہ جڑے ویلے وہ اللہ تعالی اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بات سنے، قرآن سنے یا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سنے، تو مومن اون بندے کو آدن جیڑا اون چیز کو دلوں بجانوں تسلیم کرے، ایمان گھننا ہے۔ اور ایمان صرف زبانی اقرار دا نام نہیں، ایمان دی ترائے چیزیں ہیں، ایک تے اقرارم باللسان، زبان دے نال اقرار کرنا ہے کہ جیڑی بات تھیندی پئیے اے بات سچی اور صحیح بات ہے، اور دوسرے نمبر تے تصدیق قلب دے نال یعنی دلوں تصدیق کرنی ہے کہ یہ بات واقعی طور تے حقیقی اور سچی بات ہے۔ اتنا وطوی ایمان مکمل نہیں، ایمان دی تکمیل واسطے ضروری ہے کہ جیڑی چیز دا زبانوں اقرار کیتس دلوں منیس اون چیز تے عمل پیراوی تھی وے، او بندہ مومن ہے۔ ہن ایک بندہ لا الہ الا اللہ پڑھے، او آکھے کہ اللہ تو علاوہ معبود کوئی نہیں، اور محمد الرسول اللہ بھی پڑھے کہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے سچے رسول ہیں، بے شک تے وقت وہ بندہ دلوں تصدیق نہ کرے، وہ بندہ مومن ہو سکتا ہے؟ بولو نہیں ہو سکتا۔ دلوں تصدیق ضروری ہے کہ واقعی جڑی گال میں زبان تو آدھا پیاں وہ دلوں ہی منے نا کہ اللہ تو علاوہ معبود کوئی نہیں اور محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے رسول ہیں۔ اچھا اے بات زبان نال اقرار کرن تو بعد تے دلوں منن تو بعد این بندے دا ایمان کامل ہے؟ پوچھو شیوخ تو این بات کو عملی طور تے بھی ثابت کرے، بندہ زبان نال اقرار بھی کرے تے دلوں من نہیں صحیح تے قبران تے سجدے کرے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث آمن تو بعد بھی بدعت تے عمل کرے، عمل دا اپنے قول تے اپنے دل دی تصدیق دے مطابق نہ ہوئے۔ علماء اور شیوخ موجود ہیں، میں تے ایک طالب علم، اگر بات ٹھیک ہو سی تو انشاءاللہ تائید تھی سی، تصدیق تھی سی، اگر بات غلط ہو سی تو انشاءاللہ اصلاح تھی سی۔ اے سارے مسلک اہل حدیث دے اسٹیج دی الحمدللہ خوبی ہے، اللہ دی توفیق نال بات کرن والا کوئی بھی ہوئے جو بات خلاف شریعت کریں دے ان دی بات کو روک اور ٹوک دیتا ہوئے دے، کہیں دی پگ دا کہیں دے وڈے ترے دا، اے نہیں ادب دا مطلب کہ او جیڑی بات مرضی آکھی آوے سٹیج دے چپ کر کے سن گنو، نہیں ہر کہیں دی عزت ادب احترام اپنی جگہ تے، لیکن این سٹیج دا تقدس ہے کہ اتھاں جیڑی بھی بات تھی وے سچی اور کھری بات تھی وے، اور میں تمہارے سامنے واضح اپنے علماء اساتذہ دی موجودگی تھی یہ بات بیٹھا پیش کرے نا کہ زبان نال اقرار ہوئے دلوں تصدیق ہوئے تے عمل اون دے خلاف ہوئے، بندہ کامل مومن نہیں بندا۔ کامل مومن بندہ اون ویلے بندا ہے جڑے ویلے عمل دے ذریعے ثابت کرے کہ واقعی طور تے میں اللہ کو کلہ الہ منینا، اللہ تو علاوہ معبود کوئی نہیں، اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تی رسالت تے انجھا ایمان رکھدا کہ آپ دی حدیث دے آمن تو بعد کہیں بے دا آکھن کھان کو اہمیت تے فوقیت نمنے دا، تاں بندہ کامل مومن تے کامل مسلمان بڑھتا ہے۔ ضروری ہے زندگی دے اندر عمل۔ اور دوجی بات سنو، اے تے میں ایمانی تقاضا بیان کیتم تے شیخ نصر اللہ حسن صاحب حافظہ اللہ تعالیٰ دی بات کو اگتے ٹوریوں، اگرچہ میں کچھ بیا ذہن سوچی بیٹھا ہوں، لیکن شیخ صاحب نے چونکہ اتھا بات ختم کر دیتی ہے، میں والیو کچھ سمجھم کہ شیخ صاحب نے چونکہ ٹائم تھوڑا لائے تو میرا ٹائم ہی تھوڑا ہو سی تے ہی بات کو مکمل جا کروں، والحکیم صاحب نے پرچی دیتی بھی پورا گھنٹہ تقریر کرنی بھی، چلو اللہ اپنی رحمت فرمے سی، کوشش کرے سوں تو پہلے بات ختم تھی وے، وال شیخ صاحب دی طرفوں اجازت نامہ بھی آگئے بھی جتنی توڑا دل آکھے کرو، کوئی مسئلہ نہیں، یعنی گھنٹے تو واد ہی کر سکتے ہو، ایویں نا شیخ صاحب؟ ہاں ٹینشن نہیں کرنی، ہوں تو سب توجہ میری طرف رکھنی انشاءاللہ۔ عمل دی ضرورت ہے۔ پہلی بات تے میں تو رسم او بات کہ ایمان دا تقاضا ہے
اور دوجے نمبر تے شیخ محترم یہ بات چلا چکیا. تیجے نمبر تے کوئی بھی بندہ ہے نا آج دے دور سب تو زیادہ وہ کو عمل دی ضرورت ہے. جیڑی شیخ صاحب تقریر کیتی ہے، حدیثاں بیان کیتی ہیں، ایتاں بیان کیتی ہیں، میں کو تساں اپنے دل نال دسو اے پہلے تساں کہنا سنیا؟ بولو وہ سنی ودے آوے اور پہلی باری سن دے پہ ہو نہیں. اچھا ایک باری سنی ودے ہو نہیں. کئی بندن 50 سال تو یہ گالی سن دے کڑن. کئی بندے ایسے موجود ہیں 35 سال تو یہ باتیں سن دے بن. کئی ایسے موجود ہیں جنہاں کو 20 سال دا عرصہ تھی گئے گالی سن دے ہوئے. کئی بندے ایسے بھی تمہارے اندر موجود ہیں جنہاں کو 10 سال دا عرصہ تھی گئے یہ گالی سن دے ہوئے. کیونکہ دین نواں تے نہیں نہ آمنا. دین آیات احادیث تے اوہ ہیں دوبارہ سنا منن این واسطے سنایا ویندے نا پہلے تساں سنی ودے وے جے بھلائی ودے وے تے انہاں تے عمل کرو. سنا اچھا ہوں جڑے واقعات تے حدیثاں میں تو سنے سا اپنی طرفوں گھڑ کے کوئی سنے سا نویاں نہ بھئی نہ. قرآن و حدیث تے وہ ہوئے جڑا پہلے تساں سن دے پہ ہو. سب تو زیادہ جڑی چیز دی ضرورت ہے ان دا نام کیا ہے؟ بولو نیوے والے نے بولو. ایمان دا تقاضا بھی ہو، شیخ محترم دی نصیحت دا مطلب بھی ہو، تے تیجے نمبر تے سنامن دا مطلب بھی کیا ہوتا ہے؟ بولو عمل کرنا ہے. عمل ضروری ہے. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا. ہون میں چوتھی بات پیا کرے نا وہ عمل تے ضروری ہے. لیکن کچھ بندے سمجھتے ہیں کل کر سوں پرسوں کرے سوں عمل ترسوں کرے سوں. کئی بندیاں کو زندگی تھی گئی ہے انہوں کو داڑھی رکھو کاری سا باسرا گندہ کبر وانچ ستا ہے جو داڑھی نہیں رکھی. کئی بندے کو نماز شروع کرو کل پرسوں کریں دیں قبرانچ وانچ ستا لیکن عمل شروع نہیں تھیا. عمل کرنا ہے تے کڈن کو کرنا ہے یہ سوال ہے. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا. لوگو اللہ فرمائے دے یا ایوہ الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم. ایمان والے ہو، ایمان دا دعویٰ کرن والے ہو، مسلمانہ دی جماعت اہل ایمان دی جماعت مومنین دی جماعت استجیبوا للہ وللرسول اذا دعاکم. جڑے جڑے ویلے تو اکوں اللہ دا فرمان سنایا ونجے اللہ دے سونے رسول دا فرمان سنایا ونجے. جڑے ویلے تو اکوں اللہ دا قرآن سنایا ونجے یا سونے نبی پاک دیا حدیثاں سنایا ونجے. قرآن حدیث کو جڑے ویلے سنو عمل کرنے چھ دیر نہیں کرنی. کل تے پرسوں تے ترسوں دے ارادے گھن کے نہیں باونا. اللہ فرمائے دے اذا دعاکم جڑے ویلے جو تو اکوں فرمان سنایا ونجے جڑے ویلے جو آیات سنو بھامیں جمعے دا ٹائم ہوئے بھامیں جلسے اندر ہو بھامیں سفر اندر ہو بھامیں حضر اندر ہو رات ہوئے یا دین ہوئے صبح دا وقت ہوئے یا شام دا وقت ہوئے جڑے جڑے ویلے تو اکوں اللہ تے اندے رسول دا فرمان سنایا ونجے. سویر ہوئے تے شام دا انتظار نہیں کرنا جے شام ہوئے تے سویر دا انتظار نہیں کرنا جے رات ہوئے تے دین دا انتظار نہیں کرنا جے دین ہوئے تے رات دا انتظار نہیں کرنا جے سفر چوبو تے گھر وچ پہنچن دا انتظار نہیں کرنا. اذا دعاکم جڑے ویلے تساں قرآن سنو جڑے ویلے نبی پاک دا فرمان سنو عمل کرن دے اندر دیر نہیں لاونی. فوری طور تے اللہ تے اندے رسول دے اتے عمل شروع کر دے ونے اللہ تے اندے رسول دے فرمان تے آرڈر دے اتے فوری طور تے عمل شروع کر دے ونے. اللہ پاک نے جڑی تو کو زندگی دیتی ہے این زندگی دا مقصد بھی ہوئے تے جڑا تساں ایماندار ہون دا دعویٰ کریں دے ہو تو آدھے ایمان دا تقاضا بھی ہوئے جڑے جڑے ویلے اللہ تے اندے رسول دا فرمان سنو فوری طور تے اندے اتے عمل شروع کر دے. دیر نہیں لاؤنی. کیڑے ویلے عمل کرنا ہے سارے ڈسو فوری. ہون جڑے گالی سنو وقت کل کول نہیں کڈن کولو سارے بولو آج کولو. سویر دا انتظار نہیں کرنا فوری عمل کرنا ہے. دیر نہیں لاؤنی بالکل دیر تے کرنی نہیں. این حوالے نال ڈھیر سارا احادیث دا خزانہ
موجود ہے الحمدللہ. اور چند ایک احادیث میں اپنے اساتذہ کو بھی پڑھیں جڑے میں تواڈے سامنے پیش کر دینا. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت ابو سعید ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ میری طرف توجہ کرنا لوگو. نماز ادا کھڑے کریں نماز دے دوران نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جناب ابی کو صد مارے. اے ابی ذرا عورتیں میری گال سن. حضرت ابی رضی اللہ تعالیٰ عنہ نماز دی حالت جن ہن دو باتاں ذہن چا گئن. ایک بات تے ہے کہ نماز ادا کھڑا کرنا نماز کو مکمل کرنا ضروری ہے. دوسری بات ہے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا آرڈر تے فرمان تے آپ دی حدیث آ گئی ہے. نبی پاک دا آکھن تے آپ دا فرمان تے آپ دا آرڈر مننا بھی ضروری ہے. ہن کیا کراں میری طرف توجہ کرائے لوگو. اللہ دے نبی دے صحابی نبی پاک دے دیوانے نبی پاک دے یار نبی پاک دے پروانے حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے دماغ ایک سوچ سوچی ہے تدبیر کیتی ہے سوچ بنائی نے فکر بنائی نے. کیا فکر ہے کہ یار نماز بھی مکمل تھی ونجے تے نبی پاک دا آرڈر تے فرمان بھی منیا ونجے لہذا جلدی جلدی نماز مکمل کرنا. بس کوشش کی دیس جتنی جلدی تھی سکدا خشوع و خضوع دا احتیاط کرنے ہوئے خشوع و خضوع دا خیال کرنے ہوئے جتنا جلدی تھی سکے نماز مکمل کر کے دیر نے سلائی. اپنے گھر دا کوئی کام نے سکیتا اپنا دنیا دا کوئی کام نے سکیتا فوری طور تے نبی پاک دا دیوانہ تے آپ دا پروانہ اللہ دے پیغمبر دے سامنے حاضر ہو گئے. لوگو نبی پاک دے سامنے آ گئے. جی اللہ دے محبوب پیغمبر تساں سجیا ہا میں حاضر تھی گیا. آپ نے فرمایا میرا یار ابی میں تے ہون تے نہیں سجیا میں تے تھوڑی جی دیر پہلے سجے تے تو ہون کیوں پیان ہے دیر کیوں لا دیتی بھی. اور ذرا غور کرائے جڑی بات میں سمجھاون چاہنا. اے نبی پاک دا صحابی نماز مکمل پیا کریں دا نماز ادا تھیندی ہوئی کو مکمل کرنے چوکی دیر لگ دی ہے بولو. ایک بندہ نماز شروع کی تھی کھڑا ہوئے نماز پڑھدا کھڑا ہوئے مکمل کرنے تسا مکمل کرنی ہوئے 2 رکعت تے 1 رکعت پڑھی کھڑے ہو یا پہلی رکعت ہے جو وہ 2 رکعت مکمل کرنے تے چوکی دیر لگ سی بولو. آدھا 1 گھنٹہ تے لگ ویسی ہیں کتنی دیر لگ سی بولو. چلو بڑے خوشبو خضو والے بیٹھے ہوئے تھے کتنی منٹ لیزن 5 منٹ 4 منٹ اتنی ایک دیر لیزن نا اتنی ایک دیر. کالت مکمل تھی سی پرسوں مکمل تھی سی نہیں کدن مکمل تھئیے بولو آج ہی آج مکمل تھئیے تے 1 گھنٹہ لگا ہے بولو کتنی دیر لگی ہے 2 4 5 7 منٹ چلاؤ. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی نماز مکمل کر کے لوگو اللہ دے پیغمبر کو حاضر ہوئے. آپ نے فرمایا میرا یار میری حدیث سنی ہوئی میرا فرمان سنی تے عمل کرنے چ دیر کیوں کیتی بھی مننے چ دیر کیوں کیتی بھی. دنیا دا کوئی کام کہنا اپنی زد کہنا ہے اپنی انا کہنا ہے. اساں تے زد دی وجہ تو کئی سال تھی گئے نبی پاک دے حدیثاں سنیں لیکن منے دے نہیں سے میری انا آڑے آ گئی ہے میرا فخر تے غرور تے تکبر آڑے آ گئے. میں آکڑے چ نبی پاک دی حدیث نہیں منے دا میں غرور تے تکبر دی وجہ تو نبی پاک دی حدیث نہیں منے دا میں ہی وجہ کو نبی پاک دی حدیث نہیں منے دا. بڑا میں تے معافی کیوں منگا بھاوے نبی پاک دی حدیث ہے آخر میری بھی تے کوئی عزت ہے آخر میرا بھی تے کوئی احترام ہے آخر میری بھی تے کوئی حیثیت ہے آخر میری بھی تے کوئی اہمیت ہے. آخر اپنی قدر تے بندہ ختم تے نہ کر دے وے اپنی شان ہی میں بندہ گھٹا تے نہ دے وے ایویں بے ملوں بندہ وکتے نہ ونجے. میری سوچ ہے میری تدبیر ہے لیکن سنو لوگو جڑا پیغام میں تواڈے سامنے پیش پیا کریں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی نماز مکمل کر کے اللہ دے پیغمبر دے سامنے حاضر ہوئے. جی اللہ دے پیغمبر میں حاضر ہو گیا. آپ نے فرمایا میرا یار دیر کیوں کی تھی بھی اللہ دے محبوب پیغمبر دنیا دا کوئی کام کھڑا کہنا کرے نام دنیا دی کوئی مصروفیت کہنا آئی اپنی ذاتی بھی کوئی مصروفیت کہنا آئی
اللہ دی عبادت کھڑا کرنا عبادت مکمل کریں دے سار میں تارے کلوں حاضر ہو گیا نبی پاک نے فرمایا ابئی نماز چھوڑ دے ویا آ کے پہلے میری گال سنیا ول نماز مکمل کرے اللہ دے نبی کیا نماز چھوڑ دے آپ نے فرمایا کیا تے اللہ دا قرآن نہیں پڑھیا کیڑی اللہ دے قرآن دی آیت یا ایوہ الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم میرا یارو بھئی نماز کھڑا پڑھتا میں جڑے ویلے ساتھ ماریا منن چ دیر نہ کریا فوری طور تے آ ونجیا میں جڑے ویلے گال کیتی آئی عمل چ دیر نہ کریا نماز چھوڑ کے میں دعا ونجیا میں تارے کو سوال کرنا چاہنا 33 سال تھی گن تو کو نبی پاک دیا حدیثاں سن دیا ہوئے ہو کئی سال تھی گن تو کو اللہ دے نبی دے فرمان سن دیا ہوئے ہو جمعے چ بھی سن دے ہو درس چ بھی سن دے ہو جلسے چ بھی سن دے ہو کانفرنس چ بھی سن دے ہو کیڑی چیز ہے تو کو جڑی نبی پاک دے فرمان تے عمل نہیں کرنے دی کیڑی چیز ہے جڑی تو کو حدیث مصطفیٰ نہیں مننے دی کیڑی چیز ہے جڑی تو کو اللہ دے قرآن تے عمل نہیں کرنے دی تو کو اللہ دی طرفوں ساتھ دے اللہ اکبر تو اپنی دکان نہ چھوڑے وقت بھی آکھے میں مسلمان تے میں مومن میں جیاں حاجی کوئی کہنی تے فلانا بندہ تے اے مرتد تے گستاخ تے منافق اے جے فتوے لاویں لوگاں تے کیڑی چیز ہے جڑی تے کو اللہ تے اون دے رسول دے آرڈر تے فرمان تے عمل نہیں کرنے دی حالانکہ اللہ فرمائے دے یا ایوہ الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم مومنو ایمان والے ہو مسلمانو تواڈے ایمان دا تقاضا ہے جڑے ویلے اللہ تے اون دے رسول دا فرمان آویں منن دے اندر دیر بولو کیڑے ویلے عمل کرنا ہے کال پرسوں کو لو فوری عمل کرنا نبی پاک دے صحابہ گال سنی ودیان والاگلی بات تے سنو کتنا عمل کریں دیں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ سارے پڑھو درود پاک بھئی صلی اللہ علیہ وآلہ وسلم زلفیں حسین ہوگی چہرہ کمال ہوگا زلفیں حسین ہوگی زلفیں حسین ہوگی چہرہ کمال ہوگا کیا خوب مصطفیٰ کا کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا زلفیں حسین ہوگی چہرہ کمال ہوگا زلفیں حسین ہوگی چہرہ کمال ہوگا حجرے سے جب نکلتے ہوں گے حضور انور حجرے سے جب نکلتے ہوں گے حضور انور حسینوں جمیلوں پر بھی حسینوں جمیلوں پر بھی تباتا زوال ہوگا زلفیں حسین ہوں گی چہرہ کمال ہوگا اور کہہ دوں گئے فرشتوں ان کا ہوں امتی میں کہہ دوں گئے فرشتوں ان کا ہوں امتی میں نہ میں حنفی نہ میں چشتی نہ میں قادری کیا پیغام ہے کہہ دوں گئے فرشتوں ان کا ہوں امتی میں مجھ سے میری لحد میں مجھ سے میری لحد میں جب ان کا سوال ہوگا زلفیں حسین ہوگی چہرہ کمال ہوگا اور محشر میں فکر اپنی ہوگی سبھی کو لیکن حدیث کا ترجمہ محشر میں فکر اپنی ہوگی سبھی کو لیکن ہوگی سبھی کو لیکن آقا کو اپنی امت
آقا کو اپنی امت کا ہی خیال ہوگا آقا جزاک اللہ آقا کو اپنی امت آقا کو اپنی امت کا ہی خیال ہوگا زلفیں حسین ہوں گی چہرہ کمال ہوگا کیا خوب مصطفیٰ کا کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دل دی تمنا تے خواہش ہے لوگوں مکہ پاک نو ہجرت کرن تو بعد مدینہ پاک اچ پہنچن تو بعد نبی پاک دے دل دی تمنا تے خواہش ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دل دی آرزو ہوئے کیا خواہش تے کیا تمنا تے آرزو ہوئے کہ قبلہ بیت المقدس دی بجائے بیت اللہ کو ہونا چاہیے بیت اللہ تو منہ کر کے اسا نماز پڑھوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دل دی خواہش تے آرزو کو اللہ پاک نے پورا کیتا تے قرآن کریم میں ذکر فرمایا اللہ فرمایا قد نرا تقلب وجہک فی السماء فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا اے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اسا جان دے ہیں تو آدھے دل دیئے چاہت تے آرزو تے تمنا ہے کہ قبلہ بیت المقدس دی بجائے بیت اللہ ہوئے لہذا تسا اپنا قبلہ بیت اللہ بناؤ یعنی جویں تسا چاندے ہو نبی پاک دی چاہت جو ہے قبلہ بیت اللہ ہوئے لہذا تسا دی چاہت کو سا پورا بے کریں دے ہیں اور سنو لوگوں میرا پیغام نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیت المقدس دی بجائے بیت اللہ دی طرف چہرہ کر کے نماز ادا کی دیئے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک صحابی اللہ دے نبی دے صحابی نبی پاک دے پچھو نبی پاک دی امامت چ نماز ادا کرن تو بعد سفر پہ کریں لے غالباً عصر دی نماز دا وقت ایک جماعت ڈٹھی ہے جڑی جماعت نماز ادا کھڑی کریں دیئے تے قبلہ بیت اللہ دی بجائے بیت المقدس دو چہرہ کر کے نماز ادا کھڑی کریں دیئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی نے اللہ دے نبی دی حدیث سنائی نبی پاک دا آرڈر تے فرمان سنایا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا عمل دسیا اے مسلمانوں اے مومنوں تساں کیڑی طرف منہ کر کے نماز پہ پڑھ دے ہو حالانکہ اللہ دے نبی تے قبلہ بیت اللہ کو بنا چکن بیت اللہ دی طرف چہرہ کر کے نبی پاک نے نماز ادا کی تھی ہے سنا لوگوں تو آدھے دل چوی ایمان ہے انہاں دے دل چوی ایمان آ تو ساوی کلمہ رسول اللہ دا پڑھ دے ہو صلی اللہ علیہ وآلہ وسلم او بھی کلمہ نبی پاک دا پڑھ دے ہن نماز دی حالت جن بلکہ رکوع دی حالت جن اور رکوع دی حالت جن نبی پاک دی حدیث سنی نے آپ دا آرڈر تے فرمان سنے نے دیر نہیں نے لائی رکوع کو مکمل کرن دی کوشش نہیں نے کی تھی رکوع دے اندر ہی امام اگلی صف تو آخری صف وچ لگا گئے اٹھن دی دیر نہیں کی تھی تے جڑے بے صفاں وچ صحابان انہاں بھی نماز دی حالت وچ اپنا چہرہ بیت اللہ دی طرف کر گدا اور اللہ دے نبی دی حدیث تے عمل کیتے نے اور حق ادا کیتے نے آیت تے عمل کرن دا یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم تساں سفر چوو تساں ہزارے چوو تساں جمعے چوو تساں درس چوو تساں کانفرنس چوو تساں اللہ دے نبی دا فرمان سنو تساں اللہ دے قرآن دا حکم سنو منن چ دیر نہیں کرنی صبح سنو تے شام نہیں تھی مننے منی پہلے عمل شروع کرنے ہونے شام دے وقت سنو تے سویر دا انتظار نہیں کرنا عمل شروع کرنے ہونے جے دین دے وقت سنو تے رات دا انتظار نہیں کرنا جے رات دے وقت نبی پاک دی حدیث تے آرڈر تے فرمان سنو تے سویر دا انتظار نہیں کرنا عمل شروع کر دیو لوگوں عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری اگلا پیغام سنو لوگوں نبی پاک دے صحابہ
صحابہ اللہ دے نبی دا آرڈر تے فرمان سنن تو بعد فوری طور تے عمل کرنے ہیں. شراب دا واقعہ پڑھ کے دیکھو نبی پاک دے صحابہ فوری طور تے عمل کیتا. پردے دے آیتاں والی تفسیر پڑھ کے دیکھو نبی پاک دی صحابیات نے فوری طور تے عمل کیتا. غزوہ خیبر دا موقع پڑھ کے دیکھو نبی پاک دے صحابہ کرام اللہ دے نبی دے دیوانے بھوک دی وجہ تو سفر لوگوں راشن ختم ہو گئے. اپنے سواریاں ذبح کیتے نے گدے ذبح کر کے گھریلو گدے ذبح کر کے تیاری کیتی نے. آخر لکڑی بھی تے گولے ہو سن. آخر پوری کوشش تے محنت دے نال جڑے ویلے ہنڈیا پک گئی لوگوں سالن تیار تھی گئے لوگوں نبی پاک دا آرڈر تے فرمان آ گئے آج تو بعد گھریلو گدے منائن. علماء کو پوچھو نبی پاک دا کوئی بھی صحابی اے درخواست گن کے نہیں آیا اللہ دے محبوب پیغمبر مہربانی کرو اساں بھوک تے پیاس دی وجہ تو آخر سارے راشن ختم تھی گئے. اپنے سواریاں قربان کیتے سے اپنے سواریاں ذبح کیتے سے اللہ دے نبی اے جڑی محنت کیتی سے ہن سالن تیار تھی گئے. اے واری سالن کھاون دیو کل کو عمل شروع کر دے سو ایندا تو بعد اے چیزاں ذبح نہ کرے سو. لوگوں نبی پاک دے صحابہ نے فوری طور تے اپنی ہنڈیاں اڈیل کے ان چیز دا پیغام دیتا ہے اے مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو ادھر حکم محمد ہو صلی اللہ علیہ وآلہ وسلم ادھر گردن جھکائی ہو. یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم. جڑے ویلے اللہ تے اون دے رسول صلی اللہ علیہ وسلم دا فرمان سننا ہے کڈن عمل کرنا ہے. بولو کل پرسوں کولو کدوں کولو آج جڑیاں گالی سنو آج کول عمل کرنے دا ارادہ بڑھو. اللہ پاک تو دعا ہے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے. میں کو نظم اس موضوع تے کوئی نہیں آندی. جزاک اللہ. چلو